اب میں بلا تاخیر دعوت سکن دینا چاہتا ہوں جناب آصف نذیر محمدی صاحب کو. انشاءاللہ ان کے بیان کے بعد خصوصی دعا فرمائیں گے حضرت مولانا قاری حبیب اللہ صاحب کے ساتھ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ نُعَانِ سجایا میرے محمد نے دکھیاں نو گل نہ لایا میرے محمد نے. شجرہ سلام کتنے شجرامیاں اپنو سلام کتنے جانور چل کے کلام کتنے جانور چل کے کلام کتنے گھوڑا نو کلمہ پڑھایا میرے محمد نے. صلی اللہ. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا زبا درود و سلام امام اعظم امام کائنات خاتم النبیین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. دعا ہے اللہ پاک رات گئے فقط اللہ دی رضا دی خاطر بیٹھنا، علماء دا بیان کرنا، منتظمین دا اہتمام کرنا، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے. خصوصاً دعا ہے اس مسجد دے بانی خطیب و امام مولانا قاری محمد سعید الرحمن صاحب، اللہ انہوں جنت الفردوس عطا فرمائے، قبر تے خرباں رحمتاں دا نزول فرمائے. میرے ذمے عنوان لگایا گیا ہے یتیموں سے محبت. انشاءاللہ میں انتہائی اختصار نال چند باتاں تساں دے سامنے کر کے تے مائک کا نصاب دے والے دعا واسطے کرنوانا. دعا کرو اللہ صحت نال شرح صدر فرما کے حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرمائے. عزیز دوستو اور ساتھیو، اللہ رب العزت نے انسان نو بڑیاں بڑیاں نعمتاں نال نوازے ہے.
میں سمجھنا کہ اللہ رب العزت نے ماں اور باپ نو ایک عظیم ترین نعمت بنایا ہے. جس نے انہاں دا قدر پہچان لیا اس نے رتبہ بھی پا لیا، اس نے مقام بھی پا لیا، اس نے رب دی رضا بھی حاصل کر لی. انسان دی زندگی دے اندر باپ دا ایک عظیم کردار ہوتا ہے بیٹے نو کامیاب بنان اندر، کسی مقام تے پہنچان اندر. والد اپنے بیٹے واسطے، اپنی اولاد واسطے اپنا خون پسینہ ایک کرتا ہے صرف کہ میری اولاد سکھی زندگی بسر کرے. یہ نہیں سوچتا میرے چ ہمت ہے یا نہیں ہے. والد نہیں سوچتا کہ ہن میں کمزور ہو گیا، میرے چ فلاں ڈیوٹی تے فلاں کام کرن دی طاقت نہیں رہ گئی. جتھے دے حوصلے گرن لگتے ہیں اوتھے دے ذہن چ فٹ ہو جاتا ہے کہ میں اپنے پتر دا مستقبل سوارنا ہے، میں اپنی بیٹی نو اس دی ڈولی نو گھروں باعزت اٹھانا ہے، میں اپنے گھر دے اندر ہر قسم دا سکون مہیا کرنا ہے. بد قسمتی اس بات دی ہے جوانوں کہ اساں نو پتہ نہیں کہ باپ دا قدر کی ہویا کردا ہے. کدے قدر نہ ہوئے وہ باپ دا تے کدے اس یتیم بچے نو لاگے بٹھا کے پوچھی جدے سر تو بچپن دے اندر بابا دا سایہ اٹھ گیا ہے، جن نے اپنے بچپن دے اندر اپنی آنکھاں دے نال باپ دے جنازے نو اٹھدیاں ویکھیا ہے. کدی اس بچے نو پوچھ کے ویکھ جڑے بچے ریسٹورینٹاں تے ورک شاپاں چ انہاں ہاتھاں نال کام کردے نے، جنہاں ہاتھاں چ کتاباں تے پینسلاں ہونیاں چاہیدیاں سن، وہ بچے اپنے گھر دے واحد سربراہ ہوندے، جنہاں اپنے گھر دا سارا خرچہ تے ذمہ داریاں اس بچپن عمر چ باپ دی جدائی دے بعد کندھیاں تے اٹھایا ہوندا ہے. آئیے ذرا توجہ کیجئے، میرا پیغام ہے ایک تو اپنے والد دی خدمت اور قدر کرو. آج تو جس مقام تے پہنچے اللہ دی قسم ہے تیرے باپ دی پسینے دا ایک ایک قطرہ دے اندر شامل ہے. اس دی زندگی بڑا بیجے آ گیا، تیرا باپ تینوں کسی نتیجے تے پہنچاتے. باپ دی قدر کیجئے اور کسی نو کدے اپنے تو کم تر حقیر نہ سمجھیے. کسی یتیم نو حقارت دی نگاہ نہ دیکھنا. انہیں کسی دے بھی بچے یتیم ہو سکتے، کسی دے بھی یہ وقت آ سکتا ہے. آئیے ذرا قرآن پاک سنیے بڑی محبت نال. فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ. سبحان اللہ سبحان اللہ. میں اپنے ہر بیان
دے اقتدار دے بڑی محبت نال ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا رائے ون والیو اور جناب میر محمد گاؤں والیو میرا جی کرد ہے میں رات دی تاریکی دے اندر اللہ پاک دے فرشتے اس محفل دے اندر آکے بیٹھے رہے میں محبت نال دعوت دینی جانا سونے واجہ سی اپنے آپ لو ایک کہنیا میں مسلمان ہوں میں نبی پاک دا نوکر میں حضور دا دیوانہ میں اہل بیت دا دیوانہ صرف زبانی کلامی گلہ رہ گیا حقیقت دے اندر عزیز اسلام تو ہٹ گئے حدیث تو ہٹ گئے سنت تو ہٹ گئے قرآن نو پس پشت پا دیتا ہے میں اے ہوئی دعوت لے کے آیا سونیا قرآن دے نیڑے آ جاؤ حدیث نہ محبت پا لو نبی پاک نہ نسبت بنا لو اپنی زندگی نو حضور کی سنت نہ چمکا لو اور میرے جوانا میں تیرے نہ مخاطب ہونا چاہاں گا میرے سونیا جوانا قرآن پڑھیا کرو محبت نال پڑھیا کرو دل لگا کے پڑھیا کرو جہاں نے اور جیوے جیوے تو قرآن پڑھتا جائے گا انشاءاللہ مقام باندھا جائے گا عزتاں تیری بداں باندھا جائے گا برکتاں تے بہاراں تینوں ملنیاں جان گیاں دھیان کرنا ذرا غور کرتے جانا سنیے ذرا قرآن پاک سنیے اور دل لگا کے سنیے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی قرآن پاک میں کار مقام سننا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا سبحان اللہ آئیے میں محبت نال جڑی بات کر رہا ہوں سونیا اپنی زندگی کے اندر کدی اپنے تے مان نہ کرنا اور جوانا کدی اپنی جوانی تے مان نہ کر کدی اپنے شہرت تے مان نہ کر کدی اپنے رتبے تے مان نہ کر کدی اپنے حسن تے مان نہ کر کدی اپنی طاقت تے مان نہ کر کدی اپنی دولت تے مان نہ کر کدی اپنے ڈیرے داری تے مان نہ کر کدی اپنے مربع زمینہ تے مان نہ کر کدی اپنی گڈیاں تے مان نہ کر کدی اپنے کاروباراں تے مان نہ کر کدی اپنی اولاد تے مان نہ کریا کر کدی کسی ماڑے بندے نو حقارت دی نگاہ نال نہ ویکھیا کر کدی کسی یتیم تے مال تے جناب والا حقارت دی نگاہ نہ رکھیا کر اور قبضے دی نگاہ نہ رکھیا کر اللہ تو ڈر کے رہا کر اور ذہن چ رکھیا کر اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے او کسے ٹائم بھی رسی کھچ سکتا ہے کسے ٹائم بھی سونیا اللہ پاک دیاں پکڑا سکتیاں نے آدم میں محبت نال کہنا چاہتا اپنے دل چ عاجزی نو لے گیا اپنے اندر انکساری نو لے گیا غریباں نال پیار کر مسکیناں دے کم آیا کر یتیماں دے سر تے دستے شفقت رکھیا کر یتیماں نو سینے نال لگایا کر یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر بیوہ عورتاں تک کو مدد پہنچایا کر بیوہ خواتین دے گھراں دے اندر کچھ نہ کچھ اپنے کاروبار چو پہنچا دیا کر
نال اللہ پاک تیرے کاروبار چ بڑیاں برکتاں پائے گا آنا میں تینوں دسنا چاہتا ہوں سونیا یتیمی دا دور کیویں دا آیا کردا ہے میرا جی کردا ہے میں اپنے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نبی پاک تو ذرا گل شروع کرتا جاواں جان دیو میرے نبی پاک جی دنیا تے آئے نہیں ہو میرے آقا تے پاپا پہلے سے جان تو فوت ہو گئے سردار عبداللہ اجے ساتھی نو تو تھوڑا جہا ٹائم گزریا ہے آئے آئے ساتھی نو تھوڑا جہا وقت گزریا ہے این سفر دی غرض نہ نکلے نے تجارت واسطے نکلے نے سفر کردیاں شام دے علاقیاں جو مدینہ طیبہ آئے نے مدینے اندر آئے نا تے جناب والا انہاں تے بیماریاں آ گئیاں اور مرضیاں تے میرے مالک دیاں چلیا کردیاں نے اے تے رحمان دی مرضی جلدی ہے نا سونیا جدوں اتو فیصلے ہو جاتے نے اللہ اللہ پھر جناب والا اور جدوں موت دا پیغام آ جاندا ہے اوے بس دے کراں دے اجڑ جایا کردے نے اور جدوں جناب والا موت دا پیغام آ جاندا ہے یاد رکھنا میر محمد والد گل سینج رکھیا جے سونیو جدوں موت دا پیغام آ جاندا ہے اوے موت نے جے ویکھیا کردی اے تے نکے نکے معصوم بچے نے آئے روندے رہ جان گے انہاں کیدے سر تے زندگی گزارنی ہے اوے موت جناب والا معصوم بچیاں کولوں باپ دا سایہ کھو کے لے جاندی ہے اور جدوں موت آ جاندی ہے نا اوے بچیاں روندیاں نے تے روندیاں رہ جان اور بچیاں کلاندیاں نے تے کلاندیاں رہ جان اور بچیاں بابا بابا کردیاں نے تے کردیاں رہ جان موت تے نہ بچیاں دے سر تو باپ دا سایہ کھو کے لے جاندی ہے انہاں بچیاں نوں یتیم کر جاندی ہے اور جدوں موت آندی ہے تے موت نہیں جے ویندی او میرے او جوانوں او میرے او دوستوں تے بزرگوں اے گل ذہن چ بٹھا لو اور موت نہیں جے ویکھیا کردی اے تے جناب والا بیٹی ہے ماں باپ دی بیٹی ہے اے تے ماپیوں نے کڈے جناب والا محنتاں کر کر کے دی ڈوڈی کو کروں اٹھایا ہائے دا سہاگ لٹ جائے گا اے بیوہ ہو جائے گی اے تے سر تو سائی چلا جائے گا موت نے جے ویکھیا کردی اور جدوں موت دا فیصلہ ہو جائے گا تے سہاگ لٹ جایا کردے نے اور تیاں ماپیاں دیاں بیوہ ہو جایا کردیاں نے سونیو اور بچیاں یتیم ہو جایا کردیاں نے اور بچے یتیم ہو جایا کردے نے آنا میں تیری گل کرنے ہوں ادھر سردار عبداللہ موت دا پیغام آ گیا اجے نواں نواں نکاح ہویا ہے نویں نویں شادی ہوئی ہے موت دا پیغام آ گیا ہے اللہ اللہ دنیا جان تو رخصت ہو گئے خبراں پھیلیاں نے تے ادھر میرے نبی دی ماں حضرت بی بی آمینہ واہ آمینہ میں تیرے حوصلے تو صدقے جاواں میں تیرے صبر تو صدقے جاواں تو کیسا حوصلہ تے صبر کر کے دکھایا ہے پر انسانی فطرت نا او یار اس عورت دل دی کی کیفیت ہوئے گی اے بی بی آمینہ راما تک دیاں نے پیا میرے سر دا تاج اجے تک نہیں آیا پتہ نہیں کتے رہ گیا تے میں تے با جگہ تے پڑھیا حضرت بی بی آمینہ اینج مکیوں پار جا جا کے تے ویندیاں نے کتے میرے کوئی قافلہ آوے کتے کوئی رائی آوے تے میں اوتے کولوں پوچھ لواں کہ میرے سر تے تاج دا تینوں نہیں پتہ کس حال دے اندر ہے کس کیفیت دے اندر ہے آئے ادھروں آندیاں نے چکر لاندیاں نے نہ کوئی رائی نظر آندا ہے آئے نہ کوئی جناب والا مسافر نظر آندا ہے اور نہ کوئی قافلہ نظر آندا ہے پیا تے دل گھٹ گھٹ جاندا ہے کی بنیا ہوئے گا پتہ نہیں میرے سر تے تاج کس حالت دے اندر ہوں گے تے آخر
خبراں لوگو آ گئیاں اور جڑیاں خبراں ماں باپ دی کمر چکا چھڑ دیاں نے او خبراں آ گئیاں جڑیاں بہناں دے سینے پھاڑ دے دیاں نے او خبراں آ گئیاں اور جڑیاں جناب والا ایک عورت بات موت تو کٹ نہیں ہویا کر دیا حضرت بی بی آمینہ تک خبراں پہنچ گئیاں کہ آمینہ تیرا 24 سالاں دا جوان خامد دے رب والوں موت دا پیغام آ گیا او تے فوت ہو گئے مدینہ طیبہ چ اللہ پاک نے اپنے کول بلا لیا تے بی بی آمینہ آئے جدوں پتہ لگیا نا تے جان دیو اتیاں والیو بہناں والیو اور جان دیو جدوں اے بیوہ عورت ہو جاندی ہے نا او دے دل دیاں کیفیتاں دے دیو عورت جانتی ہے اور جدے دل تے سٹ وجدی ہے نا اور جدے سینے چے اور لوگوں جدے سینے چے آگ بلدی ہے اس دکھ تے غم دا اس عورت نو ہی پتا ہویا کردا ہے اور یا انہاں ماپیاں نو پتا ہوندا ہے اور جنہاں دی جوان بیٹی اور بیوہ ہو جاندی ہے یا انہاں ماں باپ نو پتا ہویا کردا ہے یہ تے جناب والا حضرت بی بی آمینہ وقت لنگدا گیا ہے ٹائم گزردا گیا ہے اور جان دیو میں تے تاریخ دیاں کتاباں وچ پڑھیا بی بی آمینہ کدے کدے کلیاں بیٹھ کے چند جملے عربی چ اشعار پڑھیا کردیاں سن آکھیا کردیاں سن وے سر دیا سایاں اجے باہر ویکھیاں کیڑیاں سن اجے کیڑیاں باہر ویکھیاں سن اجے تے زندگی دی ابتدا سی انہیں ساتھ توڑ کے ٹر گیا ہے انہیں ساتھ توڑ کے تے چلا گیا ہے وے میرے سر دیا سایاں وے کدے سر تے مینوں چھڈ کے گیا ہے میرے بدن دے اندر بچہ ہے تیریاں تے خواہشاں سن اللہ مینوں اولاد دے آیا جو اولاد بھی ہو جانی ہے پر میرے سر دیا سایاں تو اس جہان تے نہیں رہ گیا آئے جے لگتا ہے جویں ساریاں خوشیاں نال لے گیا ہے آئے در جناب والا بی بی آمینہ غماں دی ماری اور دکھاں دی ماری آمینہ ادھر وقت گزرتا گیا ہے ٹائم لنگتا گیا ہے ویلا ہوئی آ گیا لوگوں 9 ربیع الاول اور دن سوار دا تے صبح دا ٹائم تے اللہ پاک نے حضرت بی بی آمینہ نو ایک لال عطا کیتا ہے لال دیتا ہے تے ادھر جناب والا ایمن جناب خادمہ نیڑے نے انہیں جناب والا خبرہ لے کے تے سردار عبدالمطلب تک پہنچ گئیاں آئے میں سردار انہوں خبرہ لے کے آئی کہ جان دیو اور جنہ ماپیاں دے جوان پتر جان تو ٹر جان اور ماپے جیوں دے جیوں مر جان دے دے اور باپ دی کمر دوری ہو جان دیو ریوڑ والے ہو اور سونے ہو میر محمد والے ہو اتنا گرتوان والے ہو سونے ہو اور نہ ماپیاں دیا کمرہ چوک جان دیا نے آئے اور نہ دی زندگی جیوں دیر مج جان دے اور جنہ دے جوان پتر دا لاشا کر چے آ جائے یا موت دا پیغام آ جائے ادھر جناب والا خبرہ ملیاں اے سردار جی آج اللہ پاک نے تو اڈے بیٹے فوت ہونے والے عبداللہ دے گھر ایک لال پیدا فرمایا ہے آج ایک بیٹا پیدا کیتا ہے سردار اور نے خبران جدو کرنا جبیانا میرے وال ویکیا جب بزرگو جوانو نیر جیو دے تامی سنو ذرا میرے وال جان کر کے ادھر جناب والا سردار اور جدو خبران ملیاں اور سردار اور ایج دوڑا لاندے جاندے نے پائے میں ویکھاتے صحیح نہ اللہ پاک نے میرے لال عبداللہ دے گھر کے جڑے نشانی بن کے آیا میں دیکھ کے تے آوانا ادھر جناب پہنچ گئے اینج بی بی آمینہ دا ویڑا ہے جس ویڑے چے غمہ نے ڈیرے پالے سن دروازہ کھلیا ہوئے گا
تے اج بہاراں نظر آندیاں ہونگیاں اج جناب والا اج بی بی آمینہ دے سر تے ہاتھ رکھیا ہوئے نگاہاں پیاں بی بی آمینہ دے صبر دے بندر ٹوٹ گئے آئے کیوں نہ ٹوٹ دے اج تے خاوند پل پل یاد آندا ہوئے گا اور جدوں خوشیاں دے موقع آن تے جان دیو اپنے پیارے بڑے یاد آیا کر دے اور جدوں گھر چ باہر آؤندیاں نا اور جدوں مال تیار ہو جاندا ہے نا اور جدوں باغ تیار ہو جاندا ہے سنیو تے جان والے مالیاں دی یاد آندی ہے نا اور سونیا جدوں خوشیاں آن تے ایسی عورت جدا جوانی چ خامد ٹر جائے انہوں اپنا خامد والا کیوں نہ چیتے آوے پل پل یاد ستاندی ہے بھئی سردار عبدالمطلب نے اج ہاتھ رکھے نا صبر تے بندر ٹوٹ گئے تے سردار ہوری آندے نے اے آمینہ حوصلہ کر صبر کر ویکھے نا لعنتی نو عبداللہ دیاں نشانیاں دے دیاں نے ادھر جناب والا سردار ہوری آندے نے نی آمینہ لیانا مینوں وی تے وخا میں وی تے ویکھانا کیویں دا لال دیتا ہے اللہ پاک نے ادھر میرے وال تکیا جے ذرا سردار ہو رہا جو اٹھا لیے تے نگاہاں پیاں نے تے نگاہاں چہرے تے رہ گئیاں نے ادھر اکھاں چوں آنسو نکل آئے تے سردار ہو رہی آندے نے اے آمینہ ایڈا حسین و جمیل رب نے تینوں بیٹا عطا کیتا ہے نالے روئی جاندے نے پے تے نالے آندے نے آمینہ ایڈے سونے چہرے والا آج تک میں بچہ نہیں ویکھیا ایڈے حسین چہرے والا لال میں نہیں ویکھیا تے فرمان لگے آندے نے آمینہ کاش آج میرا عبداللہ ہوندا تے کنے چاہ کردا آج میرا لال عبداللہ ہوندا تے کنیاں خوشیاں نوں چڑھ جاندیاں پر مرضیاں میرے مولا دیاں آؤ نا میں گل اگے ٹوراں مرضیاں مالک دیاں اللہ پاک نے میرے نبی پاک کو یتیم پیدا کیتا ہے اور یتیمی والا دور میرے نبی نے آپ ویکھیا ہے آئے جان دیو یتیمی دا دور سی کسی دا دل کردا سی تے تھپڑ مار جاندا سی اور جدوں سر تے سائی نہ ہون اور جدوں سر تے باپ دا سایہ نہ ہوئے اور جان دیو ایتھے بڑے بڑے جوان بیٹھے ہون گے اور کی پتہ تینوں اور تیرے سر تے تیرے باپ دا سایہ ہے آج باپ دے سر تے بڑا اچھل دا پھرنا ہے آج باپ دے سے اے باپ دیاں کمائیاں تے موٹر سائیکلاں تے لگا پھرنا ہے اور باپ دیاں کمائیاں تے کلیاں تے مربیاں دا مالک بن گیا ہے اے باپ دیاں کمائیاں سونے ڈیریاں دا مالک بن گیا ہے اے باپ دی محنت دا نتیجہ ہے کہ آج جناب والا کسی مقام تے پہنچ گیا ہے اور یاد رکھ لے کدی ہونا نو پوچھیا کر لو اور جنہ یتیمی دا دور بھی ویکھیا ہے تے اپنے آدیاں چڑکاں بھی لئیاں نے اپنے سکیاں دیاں حقارتیاں نگاہاں نو بھی ویکھیا ہے اور ایویں وہ دو کوڑی تے لوگ نہیں ہوندے تے یتیماں تے روب ڈار دے ہوندے نے یتیماں نو کدے کدے گالاں وی کھانیاں پے جاندیاں نے اے تے انہوں پتہ ہے جنے اس دور جناب زندگی دا حصہ گزاریا ہے دھیان کریا جے ذرا خدا دی قسم ہے اور میرا دل نہیں کردا کہ میں تینوں اپنا دکھڑا سناواں پر لنگدیاں گل آئی تے سنا جاواں اور جان اساں وی یہ دور ویکھیا ہے رائے ونڈ والیو اساں وی یہ دور ویکھیا یتیمی دا ساڈے نالوں ود کے کون جاندا ہے کہ دور کیویں لگدا ہے اس واسطے میں محبت نال کہنا چاہنا اور یتیم بچہ ویکھے تے اودے نال پیار کریا کر اور نہ
جانا سونیا کدی کسے یتیم دے مال تے قبضہ نہ کری کدی کسے یتیم دا مال اڑپ نہ کری وہ کنی دیر کھائے گا وہ کنی دیر اڑپ کرے گا وہ کنی دیر وہ دینا ڈیرداریاں کرے گا وہ کنی دیر وہ دینا تیریاں چدراتاں چلن گیا وہ کنی دیر تیریاں سیاستاں چمکن گیا یاد رکھی اے یتیم دا مال انجیے جویں اپنے پیٹ چ اگ دے پتھر پہ پڑنا ہے اگ دے انگارے پہ پڑنا ہے لیکن قیامت دا دن ہونا ہے اور میرے رحمان نے پھڑ لینا ہے یتیم تیرا کچھ نہیں بگاڑ سکتے یتیم تینوں کچھ نہیں کہہ سکتے پر یاد رکھی ایک عدالت رحمان دی عدالت لگنیاں اتے یتیماں تینوں پھڑ لینا ہے اور سیاست دانا اور دیوا عورت دے پلاٹ تے قبضہ کرنے والیا اور تیرا تعلق بڑا ہے ظالمہ اور جج تو خرید لینا ہے ظالمہ اور فقیر تو خرید لینا ہے ظالمہ اور تھانے اچھے بیوہ عورت تک کے کھاندی پھر دیئے آئے ترلے لے دیئے میرے مال تے میرے پلاٹ تے قبضہ کر گیا جی فلانا چودھری فلانا سیاستدار فلانا سردار فلانا بندہ میرے پلاٹ تے قبضہ کر گیا میں نے چھڑا دیو اور کوئی کر نہیں سنتا تیرا بڑا تعلق ہے سونیا یاد رکھی اس بیواتی جدو شکایت رحمان تے دربار چڑھائے گی اتھوں چھوٹ نہیں سکے گا اے میرے رحمان دیا پکڑا جدو دیاں نے تے میرا رحمان یتیمہ دی حالت دیت سب کچھ تباہ ہو جاندائی وہ اچڑ جاندائی سب کچھ اللہ پاک جناب والا لکھوں کاکھ بنا دیندائی اس بات دے حقیر نہ جانے کر اور مالا تے قبض نہ کرے کر دھیان کرنا ذرا غور کرنا خدا دی قسم اللہ تو کر سن لو ذرا آؤ میں تنوں دساں جڑا یتیماں نال پیار کردا ہے محبت ایک پاسے او بندہ ہے اور جڑا یتیماں دے مال کھا جاندا ہے وہ جہنم دا سودا کر کے چلا جاندا ہے علماء بیٹھے ہوئے نے تے ایک پاسے او بندہ ہے اور جڑا یتیم دے سر تے ہاتھ رکھ جاندا ہے اور یتیم نو سینے نال لا جاندا ہے اور دی ذرا شان سن کے لے جاؤ او دی عظمت سن کے لے جاؤ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم گل سنیا دے ذرا میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ کسی یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے یتیم دے سر تے پیار والا ہاتھ رکھدا ہے فرمایا او دے ہاتھ دے تھلے جننے وال ہوندے نے اللہ پاک اونیاں نیکیاں عطا کر دیندا ہے تھوڑا جہا کیا میں مختصر ٹچ دینا جانا وقت بڑا ہو گیا دھیان کریا جا اگلی حدیث سنو ذرا دھیان میں سنو اور جوانا آ میں تینوں ایک جوان دی گل سنان لگا یہ جوان تے میرے نبی کو لایا ہے آپ کے اندر سونیا دل بڑا ہی ڈاڈا ہو گیا ہے سونیا جڑا دل ہے بڑا سخت ہو گیا ہے میں نرم کرنا جانا سونیا کو طریقہ دسوے کیویں نرم ہوئے گا اور اج جوانا تیرا ساڈا دل بھی سخت ہو گیا ہے اور موبائل تے گندے گانے سن کے اور گندیاں فلماں ویکھ کے اور سونیا دل ڈاڈا ہو گیا رب دیاں نافرمانیاں کر کے اور سونیا حرام کما کے رشوتاں کھا کے اور دل ڈاڈے کر لینی ملاوٹاں کر کے دودھاں چ پانی پا کے دل ڈاڈا کر لے سونیا اے آ دل نرم کریا کر کبھی رب دے سامنے رویا کر ایک نوجوان آیا ہے آگے اندر دل ڈاڈا ہو گیا ہے دل نرم کرنا جانا میرے آقا فرماندے نے فرمایا جوانا جا کسے یتیم نو لب لے کسے یتیم نو لب لے جندا باپ اس جان تو چلا گیا ہے اس بچے دے سر تے
याद रख ले, ओदे नाल प्यार कर ले, ओदे नाल मोहब्बत कर ले। अल्लाह तेरे दिल में नरमियां पा देगा, अल्लाह तेरे दिल च रहम पा देगा। अगे आओ नजर मैं तुहानू अगली गल सुनावां। ओ यतीमां नाल प्यार करने वाला बंदा, ओए मैं ते पैगाम देंगा सुनिया, कदी तसव्वुर दी दुनिया च जाया करना। और तेरियां बच्चियां भी और तेरे बच्चे भी और तेरियां बेटियां भी और तेरे बेटे भी, और तू थके आ रहा है, रात का टाइम होवे, कारोबार तो आया होवे, बंदे जनाबे वाला दरवाजे च पैर रख ले, और तेरा दिल होता मैं जांदे आराम करांगा, मैं जांदे सौ जावांगा। हाय मारे जनाबे वाला तेरी बेटी आ जाती है, बाबा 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 मुझे साथ लेके जाओ ना, बेटा कहाँ जाना चाहती हो, बाबा मुझे पीड़ा खिलाओ ना, बाबा मुझे कैंडी लेके दो ना, बाबा आज मुझे शॉपिंग मॉल में लेके जाओ ना, बाबा मुझे फलान जगह पे लेके जाओ ना। और मखना और तू थके भी होवे, और तेरी बेटी जो तो पापा पापा कह के तेरियां लत्तां नाल चिमटदी है, ते तू थकावटां मैं सारियां लै जांदियां ने। आए आए ते तू थकिया भी होवे, ना भी जाना चाहता होवे, और बेटी दे कहण ते तां भी तुर पैना है। और बेटी स्कूल पढ़ती होवे ते जनाब ते रिजल्ट दा टाइम आ जाए ना, ते जानदे हो कदे कदे स्कूलों वाले कहते ने, और कदे कदे मदरसियां वाले कहते ने, वो लैके आया दे आज तकसीम असनाद, आज जनाबे वाला तकरीब बुखारी है, आज थोड़ा रिजल्ट अनाउंस किया जाना है। अपने वालिदैन नूं लैके आया जे, अपने पापा नूं लैके आया जे, अपनी मामा नूं लैके आया जे। अल्लाह अल्लाह और तू ना भी जाना चाहे ते तां भी चल पैना है, और तू फिर भी ना चले, और तेरी बेटी तेरा बेटा और तेरा बाजू पकड़ के खिंच के तेनू नाल लै जाते ने, और तेरी बेटी तेनू पिज़्ज़ा शॉप ते लै जाती है। तू भी आना नीति है जदों तक जिंदगी है तेरे बाप दी, तू मेरे को नहीं ते मंगना है, चल मैं तेरे नाल चलना। और कदी तसव्वुर ते करया कर उन्हां यतीम धीआं दे दिल दी की कैफियत होएगी, और जिन्हां दा और जदों बेटियां आउणगियां है, आज रिजल्ट दा दिन हर साडी सहेली आई है ते जिदे नाल ओंदा पापा नाल आया जे भी बच्ची है पर यतीम है, बाप कोई नहीं। इस कैफियत नूं यतीम समझ सकता है। आए अज जनाबे वाला सहेलियां कजना रिश्तेदारां के अज सुकून आए ने ते जनाब बाबा नाल अज यतीम बच्ची तनहा आ गई है। आए मैं ते एक यतीम बच्ची दा वाकया पे पढ़दा सा, न्यूज़ चैनलों ते भी आया, मैं आप पढ़िया, मैं वेखिया एक लाहौर दी बच्ची है, छोटा वीर नाल इंज रिजल्ट दा दिन, रिजल्ट दे अंदर पूरे स्कूल चो पहली पोजीशन आई है। ते जानते हो और बच्चियां जदों अच्छे नंबरां नाल कामयाब हुंदियां ने ना, अपने बाबा नूं कहंदियां ने, बाबा मुझे मेरे इतने नंबर आए हैं, बाबा मैंने आपसे ये लेना है, बाबा मैंने आपसे ये खाना है, बाबा मुझे ये लेके दो ना। और बाप मत्था भी चुमदा है और बाप कलेजे नाल मिलांदा है, ते नाले जनाबे वाला धी जो जो कहंदी लेके देंदा है। आए के यतीम बच्ची है, आज कामयाबियां मिलियां ने, पर कामयाबियां खुशियां जिदे नाल बंडनियां सनो बाप सिर ते कोई नहीं, ओ बाप कब्रां च जा पिया है। यतीम बच्ची अपना इनाम ले लेके अपने बाप दी कब्र ते आ गई है, अपने पापा दी कब्र ते आ गई। हाय बाबा उठ के वेख ते सही ना, अल्लाह पाक ने तेरी बेटी को कामयाबियां दीदियां ने, बाबा उठ के वेख ते सही ना,
نا اور لوگوں ماپے ٹر جانتے نہیں لبیا کر دے میں ہاتھ بن کے کہاں گا اور لوگوں خدا را تہجد دا ٹائم دے اللہ دی قسم ہے گڈیاں لب جاندیاں نہیں اور سونیاں دولتاں لب جاندیاں نہیں اور تیرے داریاں بھی لب جاندیاں نہیں ہر شے لب جاندیاں پر جے باپ ایک بار ٹر جائے تے باپ نہیں لبیا کردا اوے ماں ٹر جائے تے ماں نہیں لبیا کردی اوے نہ تے پیر دو دو پیا کر جوانا اوے نہ تے ہاتھ چومیا کر جوانا اپنے بابا دیا جتیاں صاف کریا کر جوانا اوے اسی تیرے سامنے بیٹھے ہاں کدے کدے دل کردا ہے جدو رات ادھی ہوندی ہے انج تقریراں کر کے تے گھر نو چاہیدا ہے کیونکہ میں اپنے بابا نو ویکھیا بچپن تو لے کے ویکھیا سی میرا بابا دعا کرنی اللہ میرے پتر نو دین واسطے پسند کر لے اللہ میرے لال نو منبر تے مصلی نہیں پسند کر لے اور لوگوں رب نے پسند بھی کر لیا ہے اللہ صرف پاکستان چ نہیں دنیا چ کم لے رہا دین دا او میرا مالک دین واسطے انہیں پسند کیتا ہے پر کدے کدے دل چ سٹ بڑی وجدی ہے جدو اتنی بڑیاں کانفرنساں جو فارغ ہوئی دینا بزرگ سفید والا والے کلیجے نہ لا کے متا چوم لیندے نے تے دل چ گل ہوندی ہے کاش والیا اج باپ سر تے ہوندا تے آندا پترا اج کمائیاں دا مول پیا مڑدا ہے اج محنتاں دا مول پیا مڑدا ہے کدے کدے میں بجٹ چ آیا ہاں اپنے بابا دی قبر تے چلا جانا وا نالے دعاواں کرنا تے نالے کہنا کدے دعا کردا سے اج اٹھ کے ویکھ اللہ نے تیرے فقیر پتر نو کتنا منزلاں تے پہنچا چھڈیا ہے تیریاں دعاواں نال رب نے کنیاں عزتاں دے دتیاں نے اج رب نے ہر شے دے دتی ہے لوگوں خدا دی قسم رب نے ہر نعمت دے دتی ہے پر او باپ والا پیار میں لبدا رہ گیا پر او نہیں جے لبیا اور قدر کر جوانا اور تینوں دسن دا مقصد ہے کہ قدر کر اپنے باپ دی میں ایک گل اور کہاں گا اور پیغام دیاں گا اکثر جوان وڈا جا منہ کر کے اپنے باپ نو کہہ دیندا ہے ابا زندگی لنگ گئی ہے اج تک میرے نے کیتا کیا کدے جملے اپنے باپ نو نہ کہہ بھئی ویکھیے نی گل کر کے اپنے رحمان نو ناراض نہ کر لئی جوانا کتے اپنے پاپا دا سینہ نہ ساڑ نہیں سنیا ورنہ ایویں دے جملے کیا کر جملے ہوئی کیا کر تیرے بابا دی اور تیرے ابو دی زبان چوں جنابے والا محبت بھریاں دعاواں تیرے واسطے نکل دیاں رہن دھیان کرنا ذرا غور کرنا یتیماں دا جڑا پیار کردا محبت کردا اللہ پاک کنے رنگ لاندا بھائی ابو بکر صاحب دیگر علماء بیٹھے میں متوجہ کرنا چاہوں گا میرے وقت دھیان کریا دیگر دوست صاحب گل مکن لگی جے توجہ کرنا ذرا نبی پاک فرماندے نے فرمایا جڑا کسے یتیم نال پیار کردا ہے اور یتیم نال محبت کردا ہے ہائے ہوئے کتے یاد پے اوندے نے اللہ اس مسجد دے امام و خطیب مولانا سید الرحمان اللہ انہاں دی قبر تے رحمتاں فرمائے آمین آکھو اللہ انہاں دی آخرت دی منزلہ شان فرمائے اور دور کانو جانا ہے انہاں دے بچیاں کو پوچھ لے کانفرنساں دے اگے بھی ہوندیاں ہون گیاں اس مسجد تے اجتماع تے اگے بھی ہوندے ہون گے پر اگے مولانا سب کو جواب ہینڈل کر دے ہون گے ہائے نہ بچیاں دے دل دی کیفیت کی ہوئے گی انہاں بچیاں دی ماں دی دل دی کیفیت کی ہوئے گی ہائے آج باہر تے لگیاں میں آج لوگ تے آئے نے انہاں دے مقتدی تے آئے نے آج سامنے اور جان دیو علماء
تواڈیاں خدمتاں کردے کردے قبراں چ جا پیندے نے دین دا کم کردیاں ایویں علماء تے وی کچڑ نہ اچھالیا کرو سنو او تسی نہیں جان دے اے میرے علماء کنا کنا مشکل تے کٹرنامہ چ لنگیا کردے نے ساری زندگی رب دے دین لئی وقف کر کے آخر قبراں چ جا پیندے نے آئے او کفیت پوچھنا نہ بچیاں دی جنہاں بچیاں نوں اج بابا دی سیٹ خالی نظر آ رہی ہے انہاں نوں پوچھنا کہ باپ دی قدر کی ہویا کرتی اور میں تے کہاں گا انہاں مرتدیاں دا دل روندا ہوئے گا اور جنہاں دا امام قبراں چ جا پیا تے مصلا خالی ہو گیا ہے اللہ اللہ دعا کر اللہ انہاں واسطے اج اس محفل نوں صدقہ جاریہ بنا دے ادھر جناب والا نبی پاک فرماتے نے فرمایا جڑا یتیم دے سر تے دستے شفقت رکھ دینا پیار کر دے محبت کر دے اور لاڈ نال تے نخرے اٹھاندا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنی رحمت نال بغیر حسابوں اپنی جنت عطا کر دے گا رہنا دئیے تھک گیا تسی واہ واہ اچھی آکو سبحان اللہ اجے آواز نہیں آئی گج کے کہو سبحان اللہ اے تیت دا ٹائم ہو گیا ہے تسا آپ ہی لے آندا ہے اللہ پاک اج دی حاضری قبول فرمائے اللہ تہاڈا بولنا قبول فرمائے اللہ دا دھیان کرنا ذرا غور کر دے ذرا اور میں جڑی گل کرنا میں سنیا میرے ور ویکھنا ذرا فرمایا جڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ دے نا بغیر حسابوں میرا رحمان جنتاں دیندا ہے اگلی گل سنیا نے اگلی گل سن کے جڑا بندہ اپنے رحمان دے نال اج جناب والا مقام پانا چاہندا اللہ پاک دے ہاں او گج کے کہے گا سبحان اللہ توجہ کرنا ذرا میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ یتیم نو اپنے بچیاں کی طرح پیار کردا ہے محبت کردا ہے فرمایا جنت بھی ملے گی فرمایا اس بندے نو جنت جے میں محمد دا ذات بھی ملے گا جنت جے نالے جنت ملے گی نالے جنت جے میرے نبی دا ساتھ ملے گا اور ساتھ بھی ملے گا تے میرے نبی دا دیدار بھی ملے گا میرے نبی دا دیدار بھی ملے گا پیار کرنا یتیماں قرآن آندا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا کتے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ سبحان اللہ ایک آخری گل تے میرا سلام جے دھیان کرنا ذرا غور کر دینا حبیب کبریا جناب محمد اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم میرے تسائیں درود نہیں پڑھنا دے میں اپنے انداز سے پڑھا لگا میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ رل مل کے پڑھ لو کوئی بندہ چپ نہ رہے باہر آوے مجمع چ باہر آوے تہجد دا ٹائم فریضے لے کے لے جاؤ قیامت نوں گواہیاں پہ جان گل مل کے اللہ اللہ میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم سونا اونچیاں شاناں والا
صلی اللہ علیہ وسلم. سونا سونا جو انگلی پاک ہلاوے, سونا جو انگلی پاک ہلاوے, چنوی دو ٹکڑے ہو جاوے. اور ساڈے پیر دی گل ہے, ہاتھ چوک کے کہو سبحان اللہ. اور میرے تو جان چھڑانی جی گج کیا کو سبحان اللہ. اللہ میں دوبارہ جملہ پڑھ لگا. سوتے بھی جاگ جانے تاکہ پنڈا کا گوار جاوے جناب, پتہ لگے حضور تے نوکر جمانے اور جناب والا پورے جاگ دے شہر. اللہ پتہ نہیں پھر موقع لبے کہ نہ لبے, زندگی وفا کرے کہ نہ کرے, اور اس موقع تو پیدا اٹھا لو. اللہ میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم. سونا اونچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم. سونا سونا جو انگلی پاک ہلاوے, جنوی دو ٹکڑے ہو جاوے. سونا جو انگلی پاک ہلاوے, جنوی دو ٹکڑے ہو جاوے. تمہیں زمانے وچ مچ جاوے, چھایا ہر سو, چھایا ہر سو نوری اجالا صلی اللہ علیہ وسلم. ہن پتہ لگ رہا تواڈے بولن دا. صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. اگلی گل سنیا نا, جملے بڑے بڑے آ گئے. صاحب بصیرت تے سمجھدار لوکاں نوں پتہ لگے گا اور گل کے سبحان اللہ کہن گے. اللہ صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. آمین مائی دلال محمد, آمین مائی دلال محمد, عبداللہ دبال محمد. جس دی کوئی نہ مثال محمد, اپنی آپ مثال محمد. جس دی کوئی نہ مثال محمد, اپنی آپ مثال محمد. دیوانہ جس دا, او دیوانے او دی رات نو بہن والے ہو, دیوانہ جس دا سارا زمانہ صلی اللہ علیہ وسلم. اللہ سپیکر والے نو برکت دے. صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. اللہ اگلی گل سنیا جا بڑی محبت نال. آخری گل تے میرا سلام جے. میں جڑی گل کرن لگا, اج مکان بنانا ہے. میرا ارادہ تے سی تانوں میں کوئی لمبی گل سنانا, مگر وقت بڑا ہو گیا. پھر کی ملاقات ہوئی گل سناواں گے. توجہ کرنا ذرا. اللہ میرے نبی پاک ہے ذرا مسجد نبوی تشریف فرما نے. ایک کون والا آیا ہے, یتیم بچہ شکایتوں لے کے آیا ہے. آ کے کہنے لگا سونیا میرا ایک باغ ہے, باغ دے نال میرے کمسائے دا باغ ہے. میں جناب والا اندھیری طوفان آਉਂਦਾ تے کھجوراں ڈگدیاں نے, ادیاں دے باغ تے چلیاں جاندیاں نے, کھجوریاں میرے وال آ جاندیاں نے. سونیا میں چاہنا وا ایک دیوار کر لواں تاکہ اودیاں ادھر تے میریاں ادھر رہ جان. وہ رولا
سونا مولا نہ پی جائے دیوار کرن دا میں ارادہ کیتا ہے مستریوں نو لگایا ہے دیوار کردیاں دیوار دے رستے دے اندر ایک درخت آ گیا ہے وہ درخت اس بندے دا ہے میں انہوں آکھیا میرے درخت دے دے پیسے لینا سکیا میں نہیں دینا اس کو میں بڑی محنت کی دیئے پر وہ نہیں منیا سونیا میں تواڈے کو لایا تسی انہوں کوانا میرے درخت دے دے میرے آقا فرماندے انہوں بلایا جائے تے ادھر میرے نبی نے بلا لیا ہے یہ آ گیا ہے میرے نبی دے دربار سے حاضر ہو گیا ہے میرے آقا فرماندے نے فرمایا بچہ یتیم ہے اور یتیمہ تو نفرت کرنے والے نو میں دسن لگا وا اللہ پاک یتیم نہ محبت دی وجہ تو کی اجر دیتا ہے اور صحابہ نے کیڑیاں قربانیاں دیتیاں ادھر جناب والا نبی پاک فرماتے نے اور جوانا اے یتیم بچہ ہے میں محمد دی سفارش کرنا انہوں جناب درخت دے دے پیسے لینے نہیں پیسے لے لائے بدلے جو چاہی نہیں ہو لے لائے پر انہوں درخت دے دے وہ کہنے لگا جی میں درخت نہیں دے سکتا تے میرے آقا فرمان دے رو میں تینوں کہنا وا پیا انہوں درخت دے دے ایک کہنے لگا میں نہیں دینا فرمایا میں محمد تینوں جنت چے درخت دی ضمانت دینا وا انہوں درخت دے دے بدلے جنت چے درخت ملے گا اللہ لے کہنے لگا جی میں نہیں دینا آئے دے مقدر مارے قسمت سو گئی صحابہ دا مجمع لگ گئے صحابہ بیندے نے پہ ایک کتابت بغت ہے ایک کتابت قسمت ہے انہوں نبی پاک نے اتنی بڑی سودے کی دعوت دیتی ہے ایک انکار پیا کرتا ہے ادھر جناب والا ادھر جناب نبی دا ایک نوکر بیٹا ہے تے ایدہ نام حضرت ابو دہدہ رضی اللہ تعالیٰ ہوئے حضرت ابو دہدہ دا ایک باغ ہے جنہیں اندر 600 کھجوران دا درخت ہے ایک پورا برہنڈ ہے اس باغ دے اندر ایک جناب والا مٹھے پانی دا کنواں ہے ایک کوٹھی عظیم و شان بنی ہے جدے جے ساری فیملی زندگی بسر کر دیئے پئی اللہ علیہ حضرت ابو دہدہ کہہ لگے سونے آؤ ایک تے تو سونا اگر میں دے کو خرید لما کیا منو بھی جنت جے درخت ملے گا میرے آقا فرماتے نے ہاں ابو دہدہ اللہ پاک تینوں ان درخت دے گا جدا سیدھا مطلب سی کہ جنت بھی ملے گی جنت کے محل بھی ملے گا جنت کے باغ بھی ملے گا اور اس باغ دے اندر درخت بھی ملے گا ادھر جناب والا حضرت ابو دہدہ اس بندے کو لا گئے کہہ لگے او جوانا او درخت مینوں دے دے مانگ کی منگنا چاہتا ہے کہہ لگا میں دینا ہی کوئی نہیں حضرت ابو دہدہ فرما دے نے اور مسئلہ میرے نبی دا حکم میں تے میں اپنے آقا نہ تجارت کرنی چاہنا میں جنت سے درخت خریدنا چاہنا میں یتیم نہ پیار کرنا چاہنا مانگ کی منگنا جانا ہے اس آگیا جدو میں دینے نے تے منگنا کی ہے حضرت ابو دہدہ فرما لگے فرمایا جا باغ میرا 600 کھجوراں دا درخت دے اندر اندر بحالنی میٹھے پانی دا کنواں میں ان دینوں دینا دے بدلے دے اندر لیا میں ایک درخت دے دے بدلے دے اندر وہ کہہ لگا تسی ہوش جتے ہے وہ ارمان لگیا ہوں میں ہوش دے اندر میرے نبی کو لا گئے کہہ لگا جوان آتا ہے اب ایک لو تو آٹا نوکر کی کہہ رہے ہیں حضرت ابو دہدہ فرماتے نے سنیا میں نو بدلے کے فلان دینا پیا تے میرے آقا فرماندے نے فرمایا میں ایدہ زمان کیا میں ایدہ گواما سودا ہو گیا ہے اور لوگوں ایک درخت دنیا چے یتیم نو لے کے دینا ہے بدلے کے پورا برینڈ دینا ہے پوری کمپنی دینی ہے پورا محل دینا ہے پورا باغ دینا ہے مٹھے پانی دا کنواں دینا ہے آئے آئے بدلے کے ایک درخت لینا ہے پر وہ درخت یتیم نو دنیا چے دینا ہے ادھر جنت دے اندر کھجور دا درخت مل جانا ہے اللہ لے کر جناب والا سودا ہو گیا ہے سودا ہویا تے میرے نبی پاک نے بشارتاں سنائیاں حضرت ابو دہدہ چلے گئے جناب والا رات دے اندر سوچاں دڑائیاں میں جاواں گا قیمتی سامان لے لاں پر جدوں درواز میرے بار ویکھیا تے ذرا جدوں دروازے تے اگے گئے نا ارمان لگے ام دہدہ
بچیاں نو لے کے باہر آ جا انہاں دیاں جیباں خالی کریا کچھ نہ لے کے آویں او سوال دتی کرما والو ایک کیویں گلاں کردے ہو میں حضرت ابو درداء فرمان لگے اج میں اے باغ فروخت کر آیا میں بیچ آیا اللہ اللہ ادھر بیوی نے آکھیا کنوں بیچیا جے فرمان لگے اج میں اینوں بیچ کے آیا اپنے خالق تے رحمان نو بیچ کے آیا بدلے چ میں جنت دے اندر ایک درخت لے آئے اللہ اللہ بیوی کو کرما والی جی اس آگیا اے میرے سر دیا سائیاں سودا بڑائی کمال کر کے آئے جدے چے نقصان کوئی نہیں نفع ہی نفع ہے اور لوگوں سودا کیتا ہے یتیم نو ایک درخت لے کے دیتا ہے تے میرے آقا فرمان دینے فرمایا قیامت دا دن ہوئے گا ابو دہدہ تے ابو دہدہ دی پوری فیملی نو اللہ جنت محل عطا کر دے گا جنت محل ملے گا یہ میرے نبی نے فرمایا آئیے اللہ کی رضا لیجئے اللہ کی خوشنودی لیجئے اللہ پاک سے جنت کا سودا کیجئے یتیم کے سر پہ ہاتھ رکھ کے یتیم سے محبت کر کے یتیم سے گفٹ کے طور پہ اس کو کچھ دے کے بیوہ کے گھر میں کچھ گفٹ کے طور پہ تحفے کے طور پہ بھیجئے اللہ پاک کی طرف سے رضا بھی لیجئے برکت بھی لیجئے بہار بھی لیجئے اللہ کو دعا ہے اللہ پاک جو سنایا اس سے عمل کی توفیق عطا فرمائے یتیمہ غریبہ مسکینہ محبت کی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ قیامت والے دن اللہ رب العالمین کچھ ایسے خوش نصیب لوگ ہوں گے جنہاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا انہاں دے وچ ایک او بھی بندہ ہے جس بندے دا دل اللہ دے گھر مسجد دے نال لگ جاندا ہے مسجد دے نال محبت کرنے والا پیار کرنے والا اور مسجد دے نال اپنا دل لگان والا قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ ایسا جوان جڑا اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزار دے اللہ پاک ایسے جوان نو بھی اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا میں دیکھ رہا ہوں بڑی خوشی دے نال کہ مسجد دے اندر الحمدللہ جوانہ دی جماعت بیٹھی ہے اللہ پاک اینا جوانہ دی جوانی دے اندر برکت فرمائے اور اینا جوانہ نو اللہ اپنے دین دے واسطے قبول فرمائے اور اینا جوانہ دے دلان دے اندر اللہ اپنے گھر دی محبت بھی پیدا فرما دے میں دوبارہ تو پھر اعلان کروں گا اعلان تے ساڑھے جلسے دا پہلے بھی قاری صاحب نے فرما دی تے صرف جنت دی ٹکٹ نہیں ایک خالی پلاؤ توڑے سامنے رکھنے ہیں اگر اللہ رب العزت کہہ دیں کہ تو سامہ بن زید مسجد دے اندر جلسے آیا سے ہیں تے چل میں تینوں جنت دے دیتی تے جدو جنت دے دروازے تے بندہ پہنچے تے اللہ کبھی ہونے ایک شرط ہے تے پھر جنت سے جانا ہے کل شاہ صاحب والی مسجد جاویں گا تے پھر بہرحال اسی جڑا نا جی پوری ٹیم سمیت الحمدللہ اللہ دی رحمت اور اس دی توفیق دے نال تونوں دعوت دین واسطے آئے ہیں جس طرح اج دل جمی دے نال اس مسجد دے اندر جمع ہو وہ بھی الحمدللہ ساڑھی مسجد ہے کل ساڑھے پاسے بھی تشریف لے آیا جے صرف مختصر جا پروگرام ہے کوئی نہ لمبا چوڑا پروگرام نہیں بہرحال اللہ مل جل کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے تو ضرور ساتھی تشریف لے آئے جی انشاءاللہ دعا فرماؤ اور اس تو بعد پھر جس چیز کا تمہیں انتظار ہے وہ پھر حاضر ہے اللہ پاک قبول فرمائے دعا کریں جی ایک بھائی دی خواہش ہے کہ اللہ رب العزت اس نو بیٹے دی نعمت دے نال نوازے
बेटे बेटियां अल्लाह के इख्तियार के अंदर और इस तरह कबूलियत का वक्त है। खसूसी तौर पर दुआ फरमाओ इस मस्जिद के बानी और इमाम खतीब कारी सईदुर रहमान साहब, अल्लाह पाक उन्हां दी कब्र नूं नूर नाल मुनव्वर फरमाए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इन लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। रब्बना आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुनिन वजअलना लिलमुत्तक़ीना इमामा। अल्लाहुम्मा इग़फिर लना व लिल मुअमिनीना वल मुअमिनात वल मुस्लिमीना वल मुस्लिमात अल अहयाइ मिनहुम वल अमवात। अल्लाहुम्मा इग़फिर लहुम वरहमहुम। अल्लाहुम्मा इग़फिर लहुम वरहमहुम इन्नका अंतल गफूरुर रहीम। अल्लाहुम्मा इन्ना नसअलुकल जन्नतल फिरदौस। अल्लाहुम्मा इन्ना नसअलुकल जन्नतल फिरदौस। अल्लाहुम्मा इन्ना नसअलुकल जन्नतल फिरदौस। अल्लाहुम्मा अजिरना मिनन नार। अल्लाहुम्मा अजिरना मिनन नार। अल्लाहुम्मा अजिरना मिनन नार। रब्बना ज़लमना अनफुसना व इन लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। रब्बिरहमहुमा कमा रब्बयाना सगीरा। रब्बिरहमहुमा कमा रब्बयाना सगीरा। अज़हिबिल बअस रब्बन नास वश्फि अंत शाफ़ी ला शिफ़ाअ इल्ला शिफ़ाउका शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। अल्लाहुम्मा अश्फि मरदना व मरदल मुस्लिमीन। अल्लाहुम्मा अश्फिहिम शिफ़ाअन कामिलन आजिला। अल्लाहुम्मा अश्फि कुल्ल मरीज़। अल्लाहुम्मा अश्फि कुल्ल मरीज़। अल्लाहुम्मा अल्बिसहुम लिबास अस्सिह्हति वल आफ़िया। अल्लाहुम्मा अहफ़ज़ना बिल इस्लामि क़ाइमीन वहफ़ज़ना बिल इस्लामि क़ाइदीन वहफ़ज़ना बिल इस्लामि राक़िदीन वला तुश्मित बिनल अअदाअ वलल हासिदीन। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फ़ी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम। अल्लाहुम्मा इन्ना नसअलुका इल्मन नाफ़िअन व अमलन मुतक़ब्बला व रिज़्क़न हलालन तय्यिबा व रिज़्क़न वासिअन तय्यिबा। अल्लाहुम्मा इन्ना नसअलुकल हुदा वत्तुक़ा वल अफ़ाफ़ वल ग़िना। अल्लाह बीमारां नूं सेहत अता फरमा। अल्लाह जिन्हें मुसलमान बीमार घरां दे अंदर हस्पतालां दे अंदर अल्लाह सब नूं सेहत वाली ईमान वाली सलामती वाली जिंदगी नसीब फरमा। अल्लाह दुखियां दे दुख दूर फरमा। मकरूज़ां दे कर्जे दूर फरमा। मुश्किल दे अंदर फंसे हुए लोगों दे वास्ते आसानियां फरमा। अल्लाह जिन्ने लोग मुसलमान फोत हो गए अल्लाह सब दी बख्शिश फरमा। अल्लाह सब दे हाल ते रहम फरमा। अल्लाह सब दियां कमियां कुताहियां ते दरगुजर फरमा। अल्लाह इस मस्जिद दे खतीब कारी सईदुर रहमान सब तेरे कोल पहुंच चुके अल्लाह उन्हां दी मगफरत फरमा। अल्लाह अज दे इस कुरान और हदीस वाले प्रोग्राम नूं उन्हां दे वास्ते सदका जारिया बना। अल्लाह उन्हां दी औलाद नूं सदका जारिया बना। अल्लाह उन्हां दे हाल ते रहम फरमा। अल्लाह उन्हां दियां कमियां कुताहियां ते दरगुजर फरमा। अल्लाह करवट करवट जन्नत दा दाखला नसीब फरमा। जन्नत दियां हवावां नसीब फरमा। जन्नत दियां खुशबुआं नसीब फरमा। जन्नत दे बिस्तरे अल्लाह नसीब फरमा। अल्लाह जिन्हें मुसलमान तेरे घर दे अंदर आए बैठे सारे जरूरतां ते हाजतां लेते बैठे ने। अल्लाह तू जानना है साडे सारियां दियां नेक हाजतां पूरियां फरमा।
اللہ ساڑے ساریاں دیاں نیک ضرورتاں پوریاں فرما اللہ جن مسلمان اولاد تو ترس گئے اللہ انہاں نوں نیک اولاد نصیب فرما اللہ جنہاں نوں بیٹیاں دے چھڑی اللہ انہاں نوں بیٹے بھی عطا فرما اللہ جنہاں نوں بیٹے دے چھڑی انہاں نوں بیٹیاں بھی نصیب فرما اللہ تو داتا اولاد والا اختیار تیرے کول اللہ تو مختار کل اللہ اسی تیرے سامنے اپنے ہاتھ پھیلائے بیٹھے اللہ اپنی چولیاں پھیلائے بیٹھے اللہ جنہ دے کول اولاد نہیں اللہ نیک تے صالح اولاد نصیب فرما اللہ جڑے بیٹے انو ترس رہے اللہ انہاں نوں بیٹے نصیب فرما اللہ اولاد تیری نعمت بیٹے تیری نعمت اللہ اپنے رحمت خزانے دے وچوں بیٹے نصیب فرما اللہ جننے لوگ تیرے گھر دے اندر آئے بیٹھے اللہ انہاں دا بیٹھنا قبول فرما اللہ انہاں دا آنا قبول فرما اللہ اسی طرح جنت دے اندر سانو جمع فرما اللہ اسی طرح جنت دے اندر سانو اکٹھا فرما اللہ ساڈے دلاں نوں صاف فرما اللہ حسد بغض کینے جیسیاں بیماریاں تو محفوظ فرما اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما اللہ پکا تے سچا مسلمان بنا اللہ اسلام والی زندگی نصیب فرما اللہ زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرما اللہ جدو آخری وقت آئے کلمہ نصیب فرما اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما اللہ جنت دے اندر اپنے حبیب دا ساتھ نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي